اپنے منن والے دی نشانی دسنا چاہنا فرمائے نے وہ ایک گھر نہ فرمائے نے مرد ہووے پورا 1000 انہاں چ یہودی بھی ہووے نا انہاں چ کافر بھی ہووے نا انہاں چ نصارا بھی ہووے نا بات امام نے بڑی سختی دے نال لوگاں کو دسے جو جڑا سادے دامن نال متمسک ہووے وہ پاکو پاکیزہ کیویں ہووے دے فرمائے نے 999 او فرد سادے منن والا نہ ہووے 999 دے وچ سارے غیر ہووے انہاں چوں جڑا 1000 دا حصہ پورا پیا کریندا ہووے تے ایک ہووے اس سادے 14 دے منن والا ہووے آئیں فرمائے نے ان دی آنکھی جا حیا اتنا ہووے ان دے اوسنا اتنا اللہ دے حلال اور حرام کو سمجھ دے ہووے نا زبان اتنی سچی ہووے ہاتھ اتنا عظیم ہووے ان تے اٹھے جن تے رحمان چاہے جن تے خدا نہ چاہے کدی نہ اٹھے اللہ نے ایڈو لتا ہیں جڑی سواری عطا فرمائیے جڈا ہی سواری تے سوار ہووے اے رجلائے ان تے گھن کے ونجن جن تے 14 خوش ہوئے 14 دا خالق خوش ہوئے فرمائنے اگر ایسے نا ان 999 فرد کو پوچھا ونجے اے دسا تے کو امانت رکھنی پوے کہندے کو رکھے سے آئے اگر تے کو پوچھا ونجے 999 بندے کو تو آدھے جو سچا زیادہ کہہ رہے آکھی جا حیا جندے کہہ رہے فرمائنے شرم و حیا دا پہ کر کونے کہیں شرم